بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ تو تشریف لاتے ہیں لاہور سے آئے مہمان جناب سمیع اللہ ساجد صاحب، وہ آپ کے سامنے مفصل خطاب فرماتے ہیں۔ جناب سمیع اللہ ساجد صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ بڑی ہے الحمدللہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا خسيسا۔ العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله۔ رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی، ایک جاگدا چور جو سامنے اتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی۔ او ویرو جدوں سارے سو جاندے، ایکو جاگدائی پروردگار راتی۔ تے سونا بیٹھ جا رب آکھے۔ ایتھے بھابی بریلوی سنی آزن لے کے نہیں ہونا چاہیے۔ یہ مسجداں جڑیاں اللہ دے گھر نے نا، تسی تے کھلی جگہ تے بیٹھے ہو۔ یہ مسجداں جتھے آپاں نماز پڑھنے ہیں، یہ نہ کسی بھابی دی، نہ بریلوی دی، نہ دیوبندی دی۔ مسجداں کدا گھر ہے؟ گھر رب دا تے حق سب دا۔ اس واسطے توجہ میرے وال کرو، میں تھوڑی گفتگو کرنی ہے۔ اللہ تعالیٰ سب نو جزائے خیر عطا فرمائے۔ توجہ میرے وال کرو۔ سونا بیٹھ جا رب آکھے، اتے تھوڑا آرام بھی کر لیا کر۔ او سونا بیٹھ جا رب آکھے، اتے تھوڑا آرام بھی کر لیا کر۔ اگوں رو کر یار جواب دیتا، میں تے کسے آرام نو جاندا نہیں۔ اے گناہگار امت دا غم ڈاڈا، تائیوں سکھ دیاں نیندراں ماندا نہیں۔ نیڑے ہو جاؤ، نیڑے ہو جاؤ، نیڑے ہو جاؤ، اتنے قریب ہو نا۔ اللہ تعالیٰ سارے مکہ تے مدینہ وکھائے، اچھی نالے آمین کہو۔ یا اللہ جڑا اتنے آ جائے اللہ انہوں مکہ وکھا دے۔ یا اللہ اتنے جڑا نیڑے آوے انہوں وکھائی۔ یا اللہ اتنے قریب آ جو جڑے میرے بھائی دور بیٹھے نے
قریب ہو جو میرے بزرگ صاحب آ خالی جگہ پور کرو تے پھر میں خوش ہوا آپ پور کر آ جو پتر اگے ہو جا تھوڑا کو اگے ہو تو سانے اللہ جے بین دی تھوڑے طریقہ دسیے نا جنہیں کو بیٹھے ہو قریب ہو کے بیٹھے ہو اللہ تو سارے جزائے خیر عطا فرمائے مختصر حمد و صلاۃ تو بعد نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ میری ایک حدیث سندا ہے تو جو میرے بل آواز سادہ کر دو جڑا بندہ میری ایک حدیث سندا ہے کو دو نہیں کو پانچ نہیں کو 10 نہیں کو پنجیاں دی بات نہیں صرف ایک حدیث فقط ایک حدیث سندا ہے حدیث سندا ہے حدیث سنن تو بعد 3 کام کردا ہے پہلے نمبر تے انہوں یاد کر لیندا ہے دوسرے نمبر تے اس دے اتے عمل کر لیندا ہے اور تیسرے نمبر تے کسی مسلمان بھائی نو حدیث سنا دیندا ہے نبی صلی اللہ علیہ وسلم نے دے واسطے بہت بڑی دعا کیتی گئی آپ نے فرمایا تسی کہو گے مولوی صاحب تہاڈا دماغ ٹھیک ہے بھی جناب دا وقت تے 1400 سال پہلے گزر گیا ہے تے آپ دی دعا آج بھی مل سکتی ہے ہاں مل سکتی ہے کس طریقے ملے گی جس طریقے میں حدیث سنان لگا آپ فرماتے نے جڑا بندہ میری حدیث سن کے یاد کر کے عمل کر کے اگے پہنچاندا ہے میں محمد صلی اللہ علیہ وسلم اپنے اس امتی واسطے دعا کرنا با فرمایا نظر اللہ پاک میرے ایسے امتی دے چہرے نو تر و تازہ رکھے سبحان اللہ محترم مولانا یاسین ساجد صاحب قاری اپنا مظہر صاحب اقبال صاحب اور محترم قاری شاہد صاحب اور تسی سارے احباب جن نے تشریف رکھ دے ہو ہن مینوں چلن تے دیو نا پھر اگے گل بنے گی تو جو میرے ول میرے محترم بھائیو اللہ سب دیاں محنتاں قبول فرمائے اور اے نو لے کی نام ہے پنڈ دا ہاں جی 12 فوجیاں اور اکاڑے دے غیور تسی مسلمان جننے علماء کرام اب میری بیک سائڈ تے سجے کھبے بیٹھے یقین جانو اللہ دے ولی میں دعا کرنا یا اللہ علماء دا آنا بھی اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ تہاڈا بھی بہنا اپنی بارگاہ قبول و منظور فرمائے اور علماء کرام دا بیان کرنا میرے سمیت میرے تہاڈے واسطے نجات دا سبب تے ذریعہ بنائے توجہ ہن میرے بل کرو میں نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے کھڑوں ایک صحابی دا سوال کیتا تے آپ دا دیتا جواب بس اینی کہ میں تقریر کر دیں گے امام مالک رحمت اللہ علیہ نبی محترم رسول معظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آپ دی مسجد نبی اندر جناب دے ممبر تے بیٹھ کے حدیث سبق پڑھا رہے سن تے نبی علیہ السلام دی دائیں سائڈ تے آپ دی قبر پا کے امام صاحب جناب دی قبر مبارک ول اشارہ کر کے کہندے نے دنیا کائنات دے لوگوں ساری کائنات دیاں باتاں چھڈیاں جا سکتیاں نے رد کیتیاں جا سکتیاں نے لیکن ایک ایسی ہستی ہے جنہ دی بات نو رد نہیں کیتا جا سکتا وہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی قبر مبارک وال جناب دی قبر وال اشارہ کر کے فرماندے نے وہ اے ہستی مدینے وچ آرام پہ کر دی گئے سونیو وہابی دی بات نو چھڈیا جا سکتا ہے گزارا ہو جائے گا بریلوی دی بات نو چھڈیا جا سکتا ہے گزارا ہو جائے گا دیوبندی دی بات نو چھڈیا جا سکتا ہے گزارا ہو جائے گا اگر آمینہ دے در یتیم دی بات نو چھڈاں گے کفر اندر چلے جائیں گے ایمان تو خارج ہو جائیں گے دعا کرو اللہ جناب دیاں گلاں منن دیاں بھی اللہ سانو ہمتاں دے آمین کہہ دیو نبی پاک نے فرمایا نماز پڑھنی ہے تو یقین جانو بڑے بڑے وہابی بے نمازی بڑے بڑے بریلوی بے نمازی بڑے بڑے جناب دیوبندی بے نمازی بڑے بڑے عاشق رسول جنہ نماز کدی پڑھ کے دیکھی کوئی نہیں بڑے بڑے کار بے نمازی میرے پیغمبر نے فرمایا ماپیاں دی خدمت کرنی ہے تے بڑے بڑے گریجویٹ تے پڑھے لکھے ماپیاں نو گالاں دیندے نے کی فائدہ تیرا جناب ڈگریاں حاصل کرن دا ایہو جیاں ڈگریاں نو اگ لا کے ساڑنا جڑا ماپیاں دی ادب و احترام تے عزت تے توقیر دا ہی تینوں نہیں دسدا سونیو ایسے پھر حالات ایسے نے کہ تیرے میرے ملک پاکستان اندر ماں عائشہ صدیقہ دی توہین کیتی گئی ہے اور وہابی بریلوی کتھے جا کے تسی سو رہے ہو تے زندگی بسر کر رہے ہو صحابہ کرام دی
اہل بیت دی توہین کیتی گئی. آپا کتھے سو رہے ہیں اور پردے دی توہین کیتی گئی. عورت مارچ دے اندر بڑیاں بڑیاں کنجریاں آ کے میرے پیغمبر دیاں حدیثاں دے اوتے جرا کرن والیاں, قرآن نو بدنام کرن والیاں معاذ اللہ, اور حدیث نو رد کرن والیاں, اور سرے عام عورت مارچ اندر حدیث دا مذاق اڑایا گیا. اس عورت مارچ اندر, اس کنجر خانے اندر وہ عورت مارچ نہیں, وہ قرآن اور حدیث دے خلاف نکلن والیاں وہ چاندے کا عورتاں یقین جانو جڑیاں پیغمبر دی حدیث دا بھی مذاق کل اڑا کے گئیاں, اور پیغمبر دے فرمان دا اور قرآن دا بھی مذاق اڑایا, اور اس پردے دا بھی مذاق اڑایا, اور جناب دے نکائے مسنونہ دا بھی مذاق اڑایا. دسو اہل حدیثو کی تسی پیغام دیتا ہے, کنہ کو محاسبہ کیتا جے او اہل سنت تسی بڑے پھر دے ہو. دسو تسی کنہ کو عورت دے انہاں عورتاں دے مارج دے خلاف نکلے جے. سانو تے بس اینی ہے نا, بھابی لڑ لین بریلویاں نال, بریلوی لڑ لین بھابیاں نال. او سونےو تیرے میرے ملک پاکستان اندر حدیث دی گستاخی اور حدیث دی بے ادبی کیتی گئی ہے. آپ تسی اسی کتھے گیا, آؤ آج نہیں بہنا تے پھر رڑ کے کدوں بہنا بے. جناب آؤ اتحاد دا وقت ہے, کٹھے بہن دا وقت ہے. حکے دی نڑی تے باپے کٹھے نے, بندے کٹھے نے, لیکن جدوں آندا مسیب دا نا آ بھابیاں دیا سنیاں دیا بریلویاں دی تائیں تے پھر انہاں غیر مسلمانوں میرے تیرے تے نبی دے دین تے حملہ کرن دا موقع ملدا ہے. انہاں گماشتیاں نے یہود و نصارا نے اپنی اولاد نو تیرے میرے ملک پاکستان اندر ایتھے بھیج کے پیغمبر اور دین دا مذاق اڑوا رہے نے. اسی ایتھے رہ کے جس کلمے دے نام تے پاکستان بڑھیا اسی کچھ کر نہیں سکے نہ اور کچھ کر سکاں گے. اتنی دیر تک دین غالب نہیں آئے گا, اتنی دیر تک انہاں یہودیاں گندیاں دا اسی مقابلہ نہیں کر سکاں گے. جب تک تسی وہابی بریلوی دا جھگڑا نہیں مکاؤ گے اتنی دیر تک گستاخ رسول نو سزا نہیں مل سکتی جنی دیر تک آپا مسلمان کٹھے نہیں بواں گے. وعدہ کر دو انشاءاللہ اس معاملے چ آپا سارے کٹھے ہوواں گے. اچھی وعدہ کرو ہٹھ کر کے کراں گے نا انشاءاللہ. اور سونےو اے ہوئی تے پیغام آ کی ہویا جلسہ کر کے اٹھ کے تے ٹر گئے, چوڑ چوڑ کھاندے تے گھراں نوں ٹر پے نا. مقصد ہو دے دین دا, اور پھر اسی جلسے کر دے پھر گئے ادھر عورت مارچ دے اندر اللہ دے دین دی سرے عام مخالفت ہوئے. کی فائدہ ساڈیاں تقریراں دا, کی فائدہ ساڈے جلسیاں دا, کی فائدہ ساڈے جمعہ تے خطبات دا. سانو ڈب کے مر جانا چاہیے وے. اللہ دے دین دی گستاخی ہوئی. کل 8 مارچ نو انہاں گماشتیاں گندیاں غلیظ عورتاں نے کیتی گئے. میں عورتاں بڑیاں بڑیاں اللہ دیاں ولیاں موجود نے, میں مومناں نو نہیں کہہ رہا, نمازی ماما بہناں نو نہیں کہہ رہا, انہاں گندے ذہن دیاں عورتاں پلیت عورتاں نو میں پیغام دے رہا ماں. جب تک ماں عائشہ دے فرزند زندہ نے انشاءاللہ اللہ دے فضل دے اندر اور اللہ دی رحمت و توفیق نال تہاڈا محاسبہ کردے رہن گے اللہ دے فضل نال اور اللہ دی توفیق نال. جب تک جسم اندر جانے پیغمبر دے دین دے مبلغ انشاءاللہ تہاڈا مقابلہ ڈٹ کے کردے رہن گے اللہ دے فضل نال. سونےو کو گالے کرنا ہی مسلمان ہونے وہابی بریلوی تے نبی پاک دے دین دا مذاق اڑایا جائے سانو تے پھر ڈوب کے مرنا چاہیے. اللہ کو دعا کرو اللہ سانو ہمت تے جرأت عطا فرمائے, آمین کہہ دیو. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد سونے نبی پاک دا نام آوے نا تے درود اچھی پڑھنا ہے جناب محمد. نبی پاک دا نام ہے, نبی پاک دا نام ہے. سوڑے میں توڑے اس پروگرام دا آخری بیان کر رہا ہوں اور پیغام قرآن دا دینا چاہنا ہوں, پیغام نبی پاک دے فرمان دا دینا چاہنا ہوں. اوے سوڑیو جنہ نبی پاک نال اچھا پیار کر دے جو نہ اچھی درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان کر دائے. فرمایا وَمَا
آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ اللہ جاندا ہے بندہ قرآن سنے نا تے سینے ٹھنڈ پہ جاندی ہے، کیوں جی پیندی ہے کہ نہیں؟ نبی پاک دا بندہ فرمان سنے سینے ٹھنڈ پہ جاندی ہے، تے جس بندے نو قرآن سن کے نبی دا فرمان سن کے ایتھے سینے ٹھنڈ نہ پوے انہوں اپنے ایمان دا فکر کر لینا چاہیے۔ اللہ فرماندے نے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ لوگو وما آتاکم الرسول، جو چیز میرے پیغمبر مینوں تینوں عطا کرن پکڑ لیجئے۔ میرے نبی نے نمازاں دتیاں نے، او سونیا کیوں نہیں نمازاں پڑھدا؟ وما آتاکم الرسول، میرے نبی نے والدین دی تابعداری دا حکم دیتا ہے، کیوں نہیں ماپیاں دی تابعداری کردا؟ وما آتاکم الرسول، میرے نبی نے تے اللہ نے تانوں جھوٹ تو منع کیتا ہے، سچ دیتا ہے، کیوں نہیں سچ بولدا؟ جگہ جگہ تے جھوٹ بول جانا ہے، موبائل تے ایک منٹ دے اندر یقین جانو پورے دن دے اندر سینکڑوں ہاں جھوٹ بولی دے نے۔ دعا کرو اللہ جھوٹ دی بیماری تو مینوں تانوں ساریاں نوں محفوظ فرمائے۔ وما آتاکم الرسول، میرے نبی نے حج دا حکم دیتا ہے۔ ایتھے تے جناب کروڑ پتی حج تے نہیں جاندے، عرب پتی حج تے نہیں جاندے۔ اللہ جاندا 5-5 لاکھ کنجریاں تے سٹھ دیندے نے، لیکن اللہ دے گھر دے اندر جانا نصیب نہیں۔ اے الی لگ جائے اے نہ کروڑاں نو، الی لگ جائے نہ پیسیاں نو، جڑے پیسے تینوں مکے مدینے نہ لے کے جاون۔ او کروڑ پتی بھی کھوویں تے حج عمرہ نہ کرے، ڈوب کے نہیں مر جاندا۔ کلمہ کیدا پڑھے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ میرے پیغمبر فرماتے ہیں استطاعت ہون دے باوجود جڑا حج عمرہ نہ کرے اللہ دا بھی مجرم ہے تے اللہ دے نبی دے دین دا بھی مجرم ہے۔ وما آتاکم الرسول، میرے نبی نے فرمایا او اے دنیا کائنات دے لوگو، قرآن پاک میرے نبی دے سینے تے آیا ہے۔ میرے نبی نے تے رب نے جو چیز سانوں تانوں دتی ہے، سانوں چیز دے اوتے عمل کرنا چاہیے۔ وما نہاکم، اور دوسری کہانی وما نہاکم، دوسرا چیپٹر اللہ دے قرآن دے جناب آیت دا دوسرا حصہ فرمایا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ تے لوگو ڈر جاؤ رب دا واسطہ، جو کم نہ کریا کرو جدا کم دا حکم اللہ نے بھی نہیں دیتا، نبی پاک نے بھی نہیں دیتا۔ چگلیاں تو منع کیتا منع ہو جاؤ، غیبتاں تو منع کیتا منع ہو جاؤ، چوریاں تو منع کیتا منع ہو جاؤ، بے پردگی تو منع کیتا ہے ماں بہن منع ہو جا۔ اے دنیا اندر والدین دی نافرمانی تو اللہ دے نبی نے تے اللہ نے منع کیتا ہے منع ہو جاؤ۔ فرمایا لوگو نمازاں انجے پڑھنیاں نے جویں میرے نبی نے پڑھیاں نے، عیداں انج کرنیاں نے جویں میرے نبی نے کیتیاں نے۔ تہاڈا سونا مرنا جینا بہنا کھلونا تہاڈیاں خوشیاں غمیاں جدوں نبی پاک دے طریقے دے مطابق ہون گیاں تے اللہ دے قرآن دا دوسرا مقام ہے۔ میرے محترم مولانا جناب اسماعیل ربانی صاحب تشریف فرما نے، انہوں نے قرآن پاک دی آیت پڑھی ہے، فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ فرمایا سنو کائنات دے لوگو، اگر تسی چاہتے ہو اللہ سانو اپنا پیار عطا کر دے وے، اللہ فرماندے نے میں اپنا پیار دواں گا، تسی ایک گل میری منو میں تانوں 2 نعمتاں دے دواں گا۔ فرمایا ایک گل میری منو تے تہاڈیاں میں کنیاں مناں گا۔ فرمایا لوگو توجہ میرے وال، فرمایا فتبعونی، تسی مان لو میرے نبی دی گل، تسی میرے نبی دی گل مان لو، وہابیو تسی میرے نبی دی گل مان لو، بریلویو تسی میرے نبی دی گل مان لو، اہل تشیع والیو تسی میرے نبی دی گل مان لو، فتبعونی او دیوبندیو تسی میرے نبی دی گل مان لو، فتبعونی پنجابیو میرے نبی دی گل منو، فتبعونی ہندیو سندھیو بلوچیو میرے نبی دی گل منو، فتبعونی سونےو گوریو میرے نبی دی گل منو۔
منو فتبعونی، خواتین دی جماعت میرے نبی دی گل منو فتبعونی، او مردو میرے نبی دی گل منو فتبعونی، مولویو میرے نبی دی گل منو فتبعونی، عام خاص والیو شہرہ پنڈا والیو میرے نبی دی گل منو گے دو انعام تانوں دواں گا۔ فرمایا فتبعونی، تسی کرو گے تے یحببکم اللہ، میں کر دواں گا۔ تے فتبعونی یحببکم اللہ، فتبعونی تے یحببکم اللہ، کوئی چھوٹا جہا انعام تے نہیں نا، یہ دا پانے دا پتہ جا کی ہے؟ اللہ فرماندے نے میں تانوں بندے اپنا پیار دواں گا، تے جنوں رب دا پیار لب گیا انہوں دنیا دی بولو محبت دی لوڑ۔ ٹوٹے عاشق بھی بڑے لگے پھر دینے، بیڑا گرک ہوئے، کھانا خراب ہوئے، اللہ رسول دے نافرمانہ نو اللہ ہدایتی دوے، یہ ہو جے کمہ دا جڑا اللہ نو چھڑ کے تے بیبیاں تے کڑیاں نال پیار کر دینے، پھر انہاں دا بیڑا گرک ہوندا ہے کہ نہیں؟ چوہے والیاں مار کے گولیاں کھاندے نے کہ نہیں؟ پھر پچھلے دنوں دے وچ ہندوستان تے انڈیا دی خبر آئی ہے نا، عائشہ نامی اپنے خامد تو جناب تنگ ہو کے، ماپیاں تو تنگ پریشان ہو کے تے او جناب نہر ٹوب کے انہیں دریا تے چھاڑ مار دی تھی۔ تے سونے ہو میں گل پیغام دینا چاہنا تے میڈیا لگا وے دی معصومیت تے تبصرہ کرن، او کدی عورت تے جنوں میرے پیغمبر دی بیٹی فاطمہ دے دکھ یاد نہیں، ہائے ہائے ہائے، اوئے اینج کر کے سیدہ فاطمہ دے ہتھاں تے جناب چنجریاں پر پڑ جانیاں تے بیٹی فاطمہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نہ گلا کرنا تے نہ سیدہ فاطمہ نے اپنے خامد علی دا گلا کرنا۔ ایک انج دی عورت میرے پیغمبر تے اللہ دے دین نے تے صبر دا پیغام دیتا ہے، صبر کرنا ہے، خوشی اندر شکر کرنا ہے، غم آ جائے تے صبر کرنا ہے۔ میں انہوں معصوم نہیں کہندا، جڑی عورت نے خودکشی کیتی ہے کیا وہ قرآن والی کوئی نہیں سی؟ کیا انہیں کلمہ کوئی نہیں سی پڑھیا؟ پتہ لگا اسی مسلمان اینا اللہ دے دین تو دور ہو گیا، سانو پتہ ہی نہیں لگدا، ساڑھے تے مشکل آئے تے سانو قرآن پڑھنا چاہیدہ، ساڑھے تے پریشانیاں آ جان سانو دین والانا چاہیدہ، بجائے خودکشیاں دی موت نو، حرام موت نو سینے لائیے۔ اوہ سوڑے ہو اے تے گل واضح دے، اگر اس عورت نے قرآن دا ترجمہ پڑھیا ہوندہ تے کدی خودکشی نہ کر دی، کدی اس عورت نے میرے پیغمبر دی حدیث پڑھی ہوندی تے سو خودکشی کر دی۔ پتہ لگا کہ ساڑھے مسلمان کاغذی اسی مسلمان اسی دین نو رکھے بس بنا سجا کے، قرآن نو رکھے جھوٹیاں قسمہ چکن واسطے، نبی پاک نو رکھے صرف امتی ہون واسطے۔ ساڈا تے حال ہے، اسی تے دین نو خوشی غمی تے کدی کدی یاد کر لیا، سال بعد آیا تے جناب عید الفطر دا خطبہ بھی سن لیا، نماز بھی پڑھ لی، اسی تے بریلر تے کاغذی مسلمان ہاں۔ میرے پیغمبر فرماتے نے فتبعونی، سبحان اللہ، اچھی کہو سبحان اللہ۔ یہ دین کتھے آیا؟ مکے وچ آیا ہے، کتھے آیا بولو؟ مدینہ منورہ اندر آیا ہے۔ میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں ہے۔ سبحان اللہ کہہ دیو، وہ مر جو جا کے مدینے میں سارے کو سبحان اللہ اچھی کہہ دیو۔ میری الفت مدینے، بنیامین آباد صاحب پڑھ دینا تو اڈے علاقے دینے سن دیو، تو پھر سمیع اللہ ساجد گل بھی سنو۔ میری الفت، اللہ انہاں دی زندگی علم اچ عمل اچ برکت فرمائے، آمین کہہ دو۔ میری اللہ کاری بنیامین آباد صاحب نصیحت والی زندگی دے، آمین کہہ دو۔ میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں۔ میرے نال پڑھو گا، میری الفت، سارے پڑھو، میری سمونا ادھر بھی پڑھو تے ادھر بھی سارے سجے کھبے والے پڑھو۔ میری جڑا میرے نال پڑھے اللہ نو مکہ مدینہ وغا دے۔
پھر پڑھنا جے سارے اچھی پڑھنا جے میری الفت مدینے سے یوں ہی نہیں میں منہ پرا کر دینا سپیکر تاکہ پتہ رہے نا ڈنڈی کو نہ مارے میری الفت مدینے سے یوں ہی نہیں میری عبد الرحمن پتر تم ہی پڑھ میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میں مدینے کی جانب میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور کھچ لاہور وال نہیں جے پیندی اللہ جاندا کھچ پیاک پٹن وال نہیں جے پیندی پھر کسے ہور شہر وال نہیں پیندی اوے مسلماناں دی کھچ پیندی ہے یا مکے وال پیندی ہے تے یا مدینے دے وال پیندی ہے میری میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور ایمان دین پیسے نہ دو بولو تے صحیح بولو نا بولو پیسے دی کوئی لوڑ تسی بول دے رہو میں مدینے کی سما بنا دیو اللہ دی قسم بولو نا میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور ایمان مدینے میں ہے پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی اللہ چوم کر کہہ رہی ہے یہ باپ دے صبا ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے سبحان اللہ مکہ بھی آلہ ہے تے بولو مدینہ بھی آلہ ہے بولو مکہ بھی آلہ ہے تے بولو مدینہ منورہ بھی آلہ فرمایا فتابعونی تسی کرو گے تے یحببکم اللہ میں کر دواں گا فرمایا یحببکم اللہ کلا نہیں کروں گا ویغفر لکم ذنوبکم اے بندیو میرے نبی دی گل من کے ویکھو تے صحیح تے میں تانوں ساریاں نوں گناہاں تو انجے ہی پاک کر دواں گا آپ ہی پاک ہو جان کے گناہ اللہ معاف کر دے گا اللہ معاف کر دے گا میرے نبی کو ایک صحابی آیا کہندا سونیا دسو نجات کس چیز دے اندر ہے میرے نبی فرماندے نے پہلے نمبر تے الصلاۃ لوقتھا نماز پڑھنی ہے تے وقت تے پڑھنی ہے نجات کس چیز اندر ہے نماز پڑھنی ہے وقت تے پڑھنی ہے ظہر پڑھنی ہے جماعت نال پڑھنی ہے عصر پڑھنی ہے جماعت نال پڑھنی ہے عصر تے مغرب پڑھنی ہے جماعت نال پڑھنی ہے مغرب پڑھ نجات جماعت نال پڑھ عشاء پڑھ جماعت نال پڑھ نجات پنجے نمازاں میرے نبی نے فرمایا وقت تے پڑھن دے نال اللہ نجات دے دیندا ہے تے سونےو بڑے بڑے وہابی کر بے نمازی نے بڑے بڑے عاشق رسول قربان ہے ہاں رسول پہ قربان تے بے نماز بڑے بڑے بریلوی بے نمازی نے لڑنا تے سانو بڑا ہوندا ہے نا سونےو کدی ادھر بھی دھیان کیتا بھی منڈے نو کیا سویرے اٹھ کے فجر پڑھ کیونکہ ابے نے پڑھنی ہوئے تے منڈا پڑھے ابا بھی ستا ہے تے اماں بھی وہ بولو انجی ہے نا امی بھی ستی ابو بھی ستا ہے رات 2 بجے تک فلماں ویندے نے تے نماز پڑھ دے فائدہ ہے ساری رات فلماں تے ڈرامے ویکھے تے سویرے اٹھ کے اچھا کیڑے منہ نال فجر پڑھن گے کنجر خانہ تے نہ راتی ویکھے ہے یا قرآن دی من یا شیطان دی من یا شیطان دا ہو یا رحمان دا ہو یا کرنگی دو رنگی یا کرنگ ہو یا سدھا کہہ میں اللہ دی کو نہیں مننی میں نبی پاک دی مننی کوئی نہیں یا سدھا کہہ مخالفت کر تیرا لگے پتا ایک اب منڈا نا اپنا میں ہونے سنن دیا سا کلپ مولانا یاسین ساجد صاحب ایڈا خبیث قسم دا سی انہوں کسے انٹرویو کرن دیا وے اتھے عورت مارچ دے تو انہوں پوچھنے والا کہندا ہے اور جڑے انٹرویو کر رہا جڑے چلاندے نے چینل چونن وہ کہہ رہا کہ وہ کہندا ہے مرد نال دوستی کر لے نکاح کر لوے تے کوئی جرم نہیں
عورت عورت دے نال ٹر جائے تے کوئی جرم نہیں، کیونکہ پیار وچ سارا کچھ جائز ہے۔ تو وہ جڑا انٹرویو کر رہا نا، انہوں اللہ نے ہدایت دی تھی، انہیں کہا یار تینوں لوط علیہ السلام دی قوم دا عذاب تے یاد ہوئے گا۔ اگوں انہیں کہا تینوں لوط دی قوم دا عذاب تے یاد ہوئے گا۔ انہوں نے کیڑا کام کیتا سی، عورتاں نو چھوڑ کے تے مرد مرد کول خواہشاں پوریاں کراندے سن کردے سن، تے انہاں تے اللہ نے عذاب بھیجیا، کی بھیجیا؟ بستی کھگ کے الٹ کے نیچے زمین تے سٹ دتی ہے۔ تے کہندا آوے پہ عذاب سانو کی لگے؟ اللہ دی قسم اے گل جے اپاں میں سن لو، آندا آوے عذاب۔ جیڑی قوم اینی اگے ود جائے دسو اس قوم دا کی بنے گا؟ کدھر ساڈا بھی خالادیاں تے سمودیاں جیسا نہ کر دیتا جائے۔ سونےو رب دا واسطہ جے، اج آواز نہیں اٹھانی تے کدوں اٹھانی ہے؟ اج نمازی نہیں بننا تے کدوں بننا وے؟ میرے نبی فرماندے نے نجات کس چیز اندر ہے؟ بول مسلمان، نماز دے اندر پہلی چیز تین گلاں میرے نبی نے کیتیاں نے۔ میرے نبی ہن نماز دی گل ہے تے سنو، اما عائشہ صدیقہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا فرماتیاں نے قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک دی زوجہ محترمہ ماں جی عائشہ فرماتیاں نے اللہ دے نبی نے کدی فجر دیاں جڑیاں دو سنتاں نے پوری زندگی چھڑیاں ہی کوئی نہیں۔ پوری زندگی نبی پاک نے فجر دیاں سنتاں چھوڑیاں۔ اچھی بولو تے آپاں کدی فرض بھی پڑھے؟ میں نمازیاں نو نہیں کہہ رہا، انہاں نو کہہ رہا جڑے بے نماز نے۔ تے اللہ جاندا بڑے بڑے جلسہ کران والے بے نمازی ہوندے نے، بڑے بڑے جلسے کانفرنس اللہ جاندا جڑے جلوس کڈ کے ساڈے بھرا جاندے نے۔ انہاں نو پوچھو تسی زور پڑھی ہے، سر پڑھی ہے؟ کوئی نہ۔ وہابیاں نو پوچھو جلسہ کرایا تسی نماز پڑھی؟ کوئی نہ۔ کہ جی جلسہ جو کروا لیا ہے تے جلسہ کروایا نجات ہو جائے گی؟ زور بھی کوئی نہیں، نہ جلسے والے دن اثر بھی کوئی نہیں، تو جو میرے وقت زور بھی کوئی نہیں، اثر بھی کوئی نہیں، مغرب بھی کوئی نہیں، شاہ بھی کوئی نہیں، جلسے دا فائدہ ہوئے گا نہ؟ سونےو اما عائشہ صدیقہ، آؤ میں کہ دوسرا فرمان سنا، ادھر دھیان میرے وال کرو، دھیان میرے وال۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی فرماتیاں نے نبی پاک نے فرمایا دنیا دا مینوں اینا مالو متاع قیمتی نہیں، آج دی زبان دیاں گلاں کر لیندے ہاں۔ میرے نبی نے فرمایا انہیں لاکھ قیمتی نہیں، انہیں کروڑ قیمتی نہیں، انہیں عرب قیمتی نہیں، جنیاں میں محمد نو فجر دیاں دو سنتا قیمتی نے۔ جنیاں فجر دیاں دو سنتا قیمتی نے۔ اوے مسلمان، اے میرے پیغمبر دا فرمان ہے، کیوں نہیں منتا اور کیوں نہیں نماز پڑھدا؟ صرف وہابی بریلوی دیوبندی عاشق رسول چھڑوان نال نجات ہو جائے گی؟ اچھی بولو ہوں، ٹھنڈی تقریر ہے، ٹھنڈی سمجھ دو نا کہ نماز والا موضوع وچ آ گیا، تاں تو ٹھنڈی لگن رہی ہے۔ انشاءاللہ وعدہ کرو نمازاں 5 پڑھاں گے، نمازی بھی کر دین، نمازی بھی ہاتھ چکن، نمازی بھی چکن، انشاءاللہ 5 نمازاں پڑھاں گے انشاءاللہ۔ پکی گل ہے تو جو میرے پیغمبر دا تیسرا فرمان سنیے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے نے 2 نمازاں اندر فرشتے آندے بھی نے تے جاندے بھی نے، ایک فجر دی نماز دی تے عصر دی نماز ہے۔ تو جو میرے بعد میں تیسرا نبی پاک دا فرمان سنا رہا، میرے نبی فرماتے نے جدو فجر دی نماز دا وقت ہوندا ہے تے فرشتے انج کر کے رجسٹر لے کے آ جاندے نے، پھر ویکھدے نے کیڑا آیا کیڑا کہنے نماز دے فجر ادا کیتی ہے، ہائے ہائے تے اللہ دے فرشتے حاضری لاندے نے۔ او بے نمازاں ہفتے ہی گزر گئے نہیں، اللہ دے گھر دیاں غیر حاضریاں لواندیاں تینوں شرم کیوں نہیں آندی؟ اج کل کالج کل سکول دے اندر یونیورسٹی دے اندر 2 دن 4 دن 3 دن 4 دن 5 دن جناب طالب علم سٹوڈنٹ نہ دے تے پروفیسر صاحب ٹیچر صاحب ماسٹر صاحب نہ خارج کر دیندے نے تے کدی رب نے اوے آوی تے توجہ کر، اسی اللہ دے کر دیاں غیر حاضریاں لواندیاں مہینے کڈ لینے، کدی رب نے مینوں تینوں کڈیا کیوں نہیں؟ ہائے ہائے کدی رب نے میریاں تیریاں اکھاں تے بند نہیں کیتیاں، تو میرے گھر دی غیر حاضری لوائی ہے۔ کدی اللہ نے میرا تیرا رزق تے بند نہیں کیتا کیونکہ تو میرے گھر دے اندر نہیں آیا۔ کدی رب نے اے تے نہیں آکھیا تو نماز نہیں پڑھی میں تینوں اکھاں دی بنائی نہیں دینی،
تو نماز نہیں پڑھی میں تینوں زبان دی لکنت نہیں دینی، تو نماز نہیں پڑھی میں تیرے کنا دی سماعت ختم کرنا وا، تو نماز نہیں پڑھی میں تیرے پیراں نو ختم کر دینا وا، تو نماز نہیں پڑھی میں تیرے ہاتھ خراب کر دینا وا۔ لوگو دسو اگر رب مینوں تانوں انیا کر دے دس اسی اللہ دا کی بگاڑ سکنے ہاں؟ رب دی نعمتی نماز پڑھ اکھاں دتیاں نہیں اللہ نے تے دا شکریہ ادا کر۔ مہینے بیت گئے اللہ دے گھر دیاں جناب غیر حاضریاں لواندیاں، سال بیت گئے اللہ دے گھر دیاں غیر حاضریاں لواندیاں، بابیاں نے وال چٹے کر لے اللہ دے گھر دیاں غیر حاضریاں لواندیاں۔ میرے نبی فرماندے نے پھر عصر دے وقت فرشتے آسماناں وال چڑھدے نے تے اللہ فرماندے نے او میرے فرشتےو دسو میرے بندیاں نو کس حالت دے اندر پایا جے؟ حالانکہ اللہ نو پتہ ہے میرے بندے کس حالت دے اندر نے۔ اللہ دی ذات اپنے فرشتیاں کولوں اپنے نمازی بندیاں دی تعریف سننا چاہندے نے۔ فرشتے کہندے نے ہم یصلون واتیناہم وہم یصلون۔ اللہ جدوں فجر دے وقت گیا سا فجر ہی پڑھ دے پیسن تے واپس آیا تے عصر پڑھ رہے سن۔ سبحان اللہ کہو۔ وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ۔ ہاں جی یہ اگے آ رہے ہیں ماشاءاللہ۔ یہ دوسرے نمبر تے توجہ میرے وال میرے نبی نے فرمایا نجات اس چیز اندر ہے کہ والد ہے، نجات اس چیز اندر ہے کہ نماز پڑھتی ہے۔ دوسرے نمبر تے ماپیاں دی گل سنائی ہے۔ ہلے نمازیاں کدو دیساں سن لو کاڑے تے نہیں پہ گیا کیوں جی؟ ہلے نماز تے کوئی دو چار دیساں پڑھ لیاں جان کہ میرے برا میرے حال ہیں ویندے پیارے بھی مولوی سمیع اللہ ساجد پہلی یار آیا تے نماز دا کہن دیا ہے تے نمازاں ہندوان تے کافران تے نہیں پڑھنیاں تے صحیح نے نا۔ انشاءاللہ اسی 5 ٹائم نماز پڑھاں گے جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ اس دور وچ ویرو جو پکا نمازی ہے سمجھ لو رب دا او دے اتے راضی ہے۔ بڑیاں پیاریاں گڑیاں آن گیاں او دے تے مرن دیاں تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ میرے مصطفیٰ فرماتے نے لوگوں 2 ٹھنڈیاں نمازاں پڑھن والیاں تے اللہ تعالیٰ نے جنت نو واجب کر دیتا ہے۔ 2 ٹھنڈیاں علماء چپ رہن تو اٹھا امتحان لینا۔ 2 ٹھنڈیاں تسی بھی پرانے مسلمان ہو نا۔ نبی پاک نے 2 ٹھنڈیاں چلو ایک وچوں 2 وچوں ایک میں دس دینا تسی دسو۔ نبی پاک نے فرمایا کہ فجر دی نمازی تے دوسری کڑی ہے نا بھائی تسی چنگی گل کی تھی۔ ایک فجر دی نماز ہے تے دوسری عصر دی نماز ہے۔ بولو کیڑی نماز ہے؟ عصر دی نماز ہے۔ میرے سونےوں 2 اے نہیں کہ 2 پڑھ لیاں 3 دی چھٹی نا، میرے نبی نے درمیانی نماز ہے فجر دی نماز دی اہمیت بیان کی تھی ہے۔ آؤ کہ میں نبی پاک دا 5واں فرمان پڑھا۔ ایک واری درود پڑھو تے منہ میٹھا کرو نہ اونچی پڑھو۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم کیڑے پیغمبر ہیں؟ سارے پیغمبر آلہ نیری صحابی بدنال او کہہ کر دے نبی جدی پیش گوئی او پیش گوئی اج پوری ہوئی۔ آیا بن کے ہاتھی امت دا کہ ابیت زمانہ ظلمت دا مک گئے شرک دے ہندیرے او سونا اپنی مثال بنیا آپ ہیں سارے پیغمبر آلہ نیری صحابی بدنال تے جیڑے کہندے سی مرانگے نال تیرے تے انہاں جتیاں بازیاں واریاں نے دے سن دید نو دن راتی تے انہاں جتیاں بازیاں واریاں نے۔
تے جدوں خزانے آ کے توجہ میرے وال توجہ تے جدوں خزانے آ کے باغ وچ واڑ کھولے تے پنچھی اڈ گئے مار او ڈاریاں نے او محمد بوٹیا جھوٹائی جگ سارا تے کملی والے دیاں اونچیاں یاریاں نے اور بھائی غلام مرتضی صاحب تے محمد بوٹیا جھوٹائی تے محمد بوٹیا جھوٹائی اے جگ سارا تے کملی والے دیاں اونچیاں یاریاں نے نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا رب نال رابطہ ڈائریکٹ ہو گیا ہوندا ہے کہ نہیں نبی پاک نال جی کو سبحان اللہ نبی پاک نال جس مولوی نو اردو بھی نال ہوندی پنجابی بھی ہوندی تے انگلش بھی ہوندی جے نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا رب نال رابطہ ڈائریکٹ ہو گیا یہ میرا کچھ کمال نہیں رب کا کرم کہ اس کی نظروں میں سلیکٹ ہو گیا اس کا در چھوڑ کر نہ جاؤں گا کہیں اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا سے برسنے لگی مجھ پہ رحمت رب کی برسنے لگی مجھ پہ رحمت رب کی جب سے دین مصطفیٰ سبجیکٹ ہو گیا حدیث مصطفیٰ کو جو مانتا نہیں قرآن مصطفیٰ کو قرآن خدا کو جو مانتا نہیں رب کی بارگاہ میں وہ ریجیکٹ ہو گیا رب او حکمرانوں پاویں وزیر اعظم عمران خان ہوئے تے پاویں ہوئے نواز شریف پاویں بن جائے زرداری جڑا میرے پیغمبر دی حدیث دا نوکر ہے اسی او دے نوکراں او دنیا اندر پیغمبر دی حدیث دا ادب کرن والے آندیاں سی جتیاں بھی اٹھاواں گے او حکمرانوں گل سنو اگر تسی ساڈے نبی دا احترام و عزت کرو گے اسی تہاڈی عزت کراں گے اگر تسی ساتھ دو گے انہاں دا جنہاں نے پیغمبر تے اہل بیت تے صحابہ دیاں گستاخیاں کیتیاں نے ساڈے کول امید نہ رکھیا جے اسی تہاڈا ادب کران گے تہاڈا احترام کران گے اگر قوم کولو احترام کرانا جے حکمرانوں رب دے قرآن دا تانوں احترام کرنا پوے گا مدینے والے دی عزت کرنی پوے گی انشاءاللہ اسی جب تک زندہ ماں اللہ دے فضل و کرم دے نال عزت مصطفیٰ دا اسی اللہ دے فضل و کرم نال اللہ دی رحمت نال پرچار بھی کران گے اور دین مصطفیٰ دا اسی عزت و احترام بھی کران گے اور قرآن دا پرچار قرآن دا پیغام بھی پہنچاواں گے لوگوں قرآن سچا ہے میرے محمد دی زبان ہے میرے پیغمبر دی زبان سچی ہے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ میرے نبی نے فرمایا پہلی چیز نجات نماز دے اندر ہے اور دوسری چیز کیڑی ہے میرے آقا فرماندے نے والدین دی تابعداری کرن دے اندر نجات ہے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اپنی ماں دی خدمت کردا ہے وہ بندہ کامیاب ہے جڑا بندہ اپنے باپ دی خدمت کردا ہے وہ بندہ کامیاب ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث اگلی سنو میرے محبوب پیغمبر فرماندے نے او لوگوں تین بندیاں تے اللہ نے جنت نو حرام کر دیتا ہے انہاں تو پہلا بندہ کیڑا ہے فرمایا مدمن الخمر بندہ شراب پین والے بندے تے اللہ نے جنت نو حرام کر دیتا ہے اور دوسرا بندہ فرمایا والدین دے نام فرمان تے اللہ نے جنت نو حرام کر دیتا ہے اور دوسرا تیسرا بندہ فرمایا دیوس بندے تے اللہ نے جنت نو حرام کر دیتا ہے تسی کہو گے مولانا دیوس کینوں کہندے نے میں تینوں دساں دیوس کینوں کہندے نے ایسا بندہ ایسا بھائی ایسا باپ جڑا اپنیاں بہناں نو جڑا اپنیاں بیٹیاں نو او پردہ نہیں کرا
کراندے سے بے حیا نو دیوس کہندے نے میرے سونےو والدین دی گل آئیے تے میں کیوں نہ کر جاواں وقت ماں دے پیار نال کسے دا پیار نہیں لوکو ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں میرے بوڑھے بوڑھے بابے نظر آندے پینے میں پوچھنا چاہنا بابا جی تانوں کدی فوت ہوئی اپنی امی یاد آئی ہے کہ نہیں آئی بابا جی تانوں اپنا فوت ہویا کدی باپ یاد آیا کہ نہیں آیا یہ کہندے نے مولانا کیویں دی گل کیتی جے کیڑا بندہ ہے جنوں اپنی موئی ماں یاد نہیں آندی اپنا فوت ہویا باپ یاد نہیں آندا او لوگو اس بڈھے بزرگ بابے دی عمر اپنی ماں نالوں زیادہ ہو گئی ہے اپنے باپ نالوں زیادہ ہو گئی ہے او لوگو ماں نو فوت ہویا 20 تے 30 تے 40 سال دا عرصہ گزر گیا ہے اج پوتے بھی موجود نے تے دوتے بھی موجود نے او لوگو اس بڈھے بزرگ نو اپنے ماپیاں دی یاد آئی ہے تے عید دے موقع تے اپنی امی دی قبر تے ٹر گیا ہے اپنے باپ دی قبر تے ٹر گیا ہے اپنے تصور نال مخاطب کر کے اپنے والدین دیاں قبراں نو کہندا نی اماں میری اٹھ کے ویکھ تے صحیح نا اللہ مینوں کنے بھاگ لا دتے نے ابو جدوں تیریاں خدمتاں دا موقع آیا تے تو دنیا چھڑ کے چلا گیا امی تو دنیا چھڑ کے چلی گئی او لوگوں روندیاں اکھاں رہ جاندیاں نے پر موئیاں ماواں کدوں آندیاں نے لاکھ آن بخاراں وچ گلشن تے لوگو لاکھ آن بہاراں وچ گلشن مکھ باغ دے ول کس پر تاونا نہیں باج مارنی نہیں کسے ماں وانگوں تے پوت کہہ کے کسے بھی گل لاونا نہیں او جویں لاڈ لڈائے نے ماں پیاری ایویں کسے بھی لاڈ لڈاونا نہیں او دل رومتا رہندا ہے تا صاحب کے جان والے نے مڑ کے آونا نہیں اکھاں روندیاں نے تے روندیاں رہ جان پر موئیاں ماواں کدوں آندیاں جے مکھاں برسدیاں نے تے برسدیاں رہ جان پر مویا باپ کدوں آندا ہے میرے پیغمبر دی بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالی کہو نا رضی اللہ تعالی عنہا شادی دا موقع ہے ادھر برات میرے پیغمبر دے دروازے تے آ گئی ہے آپ نے پیغام بھیجیا میری بیٹی فاطمہ نو تیار کیتا جائے انہاں تیاری دے لمحات دے اندر ماں ام سلمہ دی زبان وچوں گل نکل گئی ہے نہیں فاطمہ جو تو پیاری تے کنی لگدی پئی ہے فاطمہ جو تیرا شادی دا منظر کنا پیارا جی ہے جان دے جدوں تیاں نو ٹورن دا وقت آندا ہی تے ماں رون لگ پیندی ہے باپ رون لگ پیندا ہے ماں نو اپنی بیٹی دیاں 20 سال دیاں محبتاں یاد آ جاندیاں نے باپ نو اپنی بیٹی دے کپڑے دھوئے یاد آ جاندے نے او لوگو باپ ٹائی مار کے رون لگ پیندا ہے بیٹی نو ودیا کرنا ہووے تے لوگ ماپے رون لگ پیندے نے بھرا رون لگ پیندے نے اج بھراواں دے کپڑے استری کرن والی بہناں اپنے گھر دے اندر جا رہی ہے اج بھراواں دے کپڑے دھون والی بہناں اپنے گھر دے اندر ودیا ہو کے جا رہی ہے میرے نبی بھی روئے نے میرے نبی نے پہلے آنسواں دیاں جڑیاں اندر فاطمہ دا نکاح پڑھایا ہے میرے نبی دی بیٹی فاطمہ تیار کیتا جا رہے ہے میرے نبی دی زوجہ محترمہ ماں سیدہ فاطمہ میرے پیغمبر دی زوجہ محترمہ ماں سیدہ میری تیری زوج میری تیری ماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اور جناب سیدہ جویریہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی ازواج مطہرات نے میرے پیغمبر دی ایک زوجہ محترمہ ماں ام سلمہ بھی یہ کہہ دیو رضی اللہ تعالیٰ نبی پاک دی زوجہ محترمہ میری تیری ماں نے سوال کیتا ہے نی فاطمہ پیاری ہے میں تیرے کو ایک بیٹا گل پوچھنا چاہنی ہاں ہے تے میں ام سلمہ بھی تیری ماں لگنی وا ہے تے سیدہ جویریہ بھی تیری ماں لگ دی ہے تے عائشہ صدیقہ بھی تیری ماں لگ دی ہے لیکن کاش فاطمہ جو تیرے نکاح دے موقع تے تیری
سکی اما خدیجہ بھی زندہ ہوندی تے تیری ماں نو کنیاں خوشیاں ہونیاں سن ہائے ہائے ماں ام سلمہ نے کتھے ماں یاد کرا دیتی ہے نبی دی بیٹی رون لگ پئی ہے ادھر مسجد نبوی اندر پیغام بھیجے آقا جی ذرا جلدی کر تشریف لے آؤ تہاڈی بیٹی رون لگ پئی ہے تہاڈی بیٹی فاطمہ رو رہی ہے جان دیو کہ جدوں بیٹیاں رون لگ پین تے ماپے تے قربان ہون تے چلے جاندے نے اپنیاں بہناں نوں نہ روایا کر اینے کیڑا بہناں نے تیرے کول صدا بہرن آئی اوے ماپیو اپنیاں بیٹیاں نوں نہ روایا کرو اے تے پیا گھر جان والیاں اے تے پردیسن کدی ڈولی اٹھ جائے گی تے تیرے گھر دے وچوں اپنے جناب گھر دے اندر بھی دیا ہو جان گیاں میرے نبی گھر تشریف لے آئے نے میرے پیغمبر نے آمدیاں نال فاطمہ دے سر دے اوتے ہاتھ رکھے آئے آپ فرماندے نے او میرا پتر فاطمہ نہ رو تیرے ابو محمد کولوں تیرا رونا ویکھیا نہیں جاندا صلی اللہ علیہ وسلم پتہ نہیں علی دیاں غربتاں یاد آئیاں اکھے علی دیاں غربتاں یاد کر کے فاطمہ نہیں رو رہی اے تے فاطمہ موئی ماں خدیجہ نو یاد کر کے روندی پئی ہے او سونے ہوئے ماں اے باپ رشتہ ہی جڑا نبی دی بیٹی نو بھی یاد آیا ہی اوے سونے ہو میرے پیغمبر علیہ السلام نو اللہ نے قرآن دیتا اللہ نے آخر الزمان نبی بنایا اور میں تواڈے کولوں پوچھنا چاہنا میرے نبی دی 63 سالہ زندگی دے اندر کدی تے اللہ دے نبی نو خیال آیا ہی ہوئے گا کاش میری اجمی آمنہ زندہ ہوندی ویکھ دیو دے پتر محمد نو اللہ نے آخری نبی بنا دیتا ہے کاش میرے ابو عبداللہ ہوندے تے ویکھ دے آج اللہ نے انہاں دے بیٹے نو ختم نبوت دا تاج سجایا ہے لیکن گل نہیں ہے او ماں چلی جائے نہیں ہوندی باپ چلا جائے نہیں ہوندا او لوگوں ماپے جوانوں زندہ دے تے اپنے اماں پیاں دی خدمت کرو اے نہ ہوئے ماں ٹر جاتے کندھاں نو ٹکرا مار مار کے تینوں روندے وار نہیں ہونا لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں میں تے پورے ملک دے اندر ایک مثال دیتی ہے ایک آوارہ کتا تیرے دروازے تے آئے نا پہلے دن آئے تے انہوں پہلے دن بھی دودھ پلا دوسرے دن بھی دودھ پلا تیسرے چوتھے تے پانچویں دن بھی دودھ پلا جس آوارہ کتے نو 5 دن دودھ پلائیں گا وہ 6ویں دن آ کے تیرے سر نو اپنے سر نو تیرے قدمہ میں رکھ کے تیرا ادب کر لگ جائے گا اوے ظالمہ جس آوارہ کتے نے 5 دن تیرے تیر تو دودھ پیتا ہی 6ویں دن آ کے تیرا ادب کر لگ آئی تے جس ماں نے تیرے کو تینو 2 سال تیریاں خدمتاں کیتیاں تینو دودھ پلایا اس ماں نو کتی لفظ کر کے بلانا ہے وہ تیری زبان سڑ کیوں نہیں جاندی ماپیاں نو گالیاں دیندیاں لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں لوگوں ماں دے پیار جیا کسے دا پیار نہیں وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ اور تیسرے نمبر تے نبی پاک نے فرمایا جہاد کرنا ہے اللہ دے رستے اندر جہاد کرن دے اندر نجات ہے تے جدوں اعلان جنگ ہوے سارے آپاں جاواں گے کہ ایتھے تے جہاد کر لیے نا بیبییاں دے نال دعا کرو ہدایت دی دعا کرنی چاہیے نا اللہ ہدایت نصیب فرمائے آمین کہہ دیں سونے میرے محبوب پیغمبر نے فرمایا الحیاء من بولو الحیاء کچھ ہی بولو حیاء ایمان دا تے معاشہ فرما دیاں نے لوگوں عزت و غیرت دے پردے اندر رہ کے میں کسے بی بی نوی نہ خیادار نہیں ویکھیا جنیاں شرما تے غیرتاں میں آمنہ دے لال وچ ویکھیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم کنے خیا عورتوں تے بیبیاں تک پیغام ہے جیڑیاں عورتاں پردے دا مذاق نکاح دا مذاق اڑاندیاں نے اور میرے محمد دا مذاق اڑا رہیاں نے صلی اللہ ایک گندیاں مک جان گیاں بولو ساریاں
انہاں دا نام و نشان مٹ جائے گا. میرے پیغمبر دا نام آج بھی چمکدا ہے, دین قیامت تک چمکدا رہے گا. اور تو کی پوچھ دیاں جے میرے پیغمبر دے خیا دیاں گلاں. میرے نبی تے او سن جڑے دشمن دیاں بیٹیاں دا ادب و احترام کریا کردے سن. میرے نبی دے سامنے بڑا مشہور واقعہ, بڑا مشہور واقعہ ہے. نبی پاک دے صحابیاں نے ایک عورت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جانثاراں نے نبی پاک دے صحابہ نے ایک عورت نوں پکڑ کے لے آندا ہے. اے ابی دی بہن تے آتم تائی دی بیٹی ہے, اے دا باپ بھی سردار ہے تے دا بھائی بھی سردار ہے. لکھاں کروڑا پتی عورت دے پکڑ کے تے نبی پاک دے کول لے کے آ گئے نے صحابہ. میرے نبی نے ویکھیا تے ویکھیا نہ گیا, عورت تے سر دے اوتے کپڑا ہی موجود کوئی نہیں. میرے نبی نے اپنی پاک چادر اتاری ہے تے اس عورت دے سر دے اوپر دے دتی ہے. ہن صحابہ نے توجہ تعجب کیتا ہے, سونیا محبوبہ عورت عام جئیے تے تسی اپنی پاک چادر اس عورت دے سر پہ دے دیتی ہے, جوڑ تے نہیں پھبیا. میرے نبی نے کی فرمایا, میرے صحابہ تیاں بہناں تے سارے دیاں سانجیاں ہویا کر دیاں نے. کچھ ایام نبی پاک نے اپنے کول ٹھہرایا, ادھی اس دے بھائی دا پتہ لگ گیا. آپ فرماتے نے جاؤ میرے ساتھی ہوئے دے بھائی تک انہوں پہنچا کے آؤ. میرے نبی دے ساتھی تے صحابہ انہوں ادباں نال احتراماں نال لے کے تے ویر ادھی تک پہنچے نے. ہن ادھی نے جڑا سب تو پہلا سوال کیتا ہے, ہر غیرت والا اپنے گھر والیاں کول کردا ہے, کہندا نہیں میری یہ بہنیں میرے تو 2-4 قدم 5 قدم 10 قدم پیچھے ہو کے کھڑی ہو, ویکھے نہ جوان بیٹی قدم بار دروازے تو رکھے تے عزت والے بندے دی عزت دا جنازہ نکل جاندا ہی. تو تے اتنے دن تے رات محمد دے قریب رہ کے آئی ہیں صلی اللہ علیہ وسلم. کیا تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں بچیاں؟ واقعہ تسی اگے سنیا ہے, میں اشارہ دواں تے گل ختم کراں. ہاں دیدی بہناں نے جدوں یہ گل سنی ہے کہندی وے سن ادی جل دے گل تو میرے کول غیرت دی پوچھی اندے تے گل سن لے. ادی تو میرا صدقہ بھی لگنا وے, لیکن ادی مینوں اللہ دی قسم مینوں رب کعبہ دی قسم آج تک میں تیریاں اکھاں اندر بھی سکے بھائی دیاں اکھاں اندر بھی او خیا نہیں ویکھیا جڑا خیا میں محمد دے سٹوڈنٹاں تے طالب علماں صحابہ کرام دیاں اکھاں وچ ویکھ کے آئیاں. نجات دے وے. میرے نبی نے فرمایا نماز پڑھنی ہے, کی کرنا ہے؟ میں گل خلاصہ تانوں سناواں. میرے نبی فرماندے نے نماز پڑھنی ہے اذا ادخل المیت القبر. روزہ تو میرے پیغمبر دی حدیث آپ فرماندے نے او میرے ساتھیوں تے میرے جانثارو جان دیو کہ جدوں نیک بندہ قبر دے وچ داخل کیتا جاندا ہے اذا ادخل المیت القبر مسلت له الشمس عند غروبها. میرے نبی فرماندے نے ایک جہان وچوں دوسرے جہان وچ چلا گیا ہے تے میرے نبی فرماندے نے اونوں اللہ قبر دے وچ انج دا نظام بنا دیندا ہے کہ فوت ہون والے بندے نو اگلے جہان برگزی زندگی اندر جان والے نو امدا غروبها اونوں سورج ڈبدا نظر ہوندا قبر اندر تے کی کردا ہے. میرے نبی فرماندے نے اکھاں ملدا قبر وچ اٹھ پیندا ہے تے کی کہندا ہے دعونی اصلی. فرشتے اٹھا کے بٹھاندے نے تے جدوں سورج غروب ہوندا ویکھدا ہے او کہندا اوئے چھڈو ساریاں گلاں بعد وچ ہون گیاں, مینوں پہلا نماز پڑھ لین دیو. مینوں انج لگدا ہے کہ سورج ڈب رہا تے میری نماز ضائع ہوندی پئی ہے تے مینوں نماز پڑھ لین دیو. ہلے حساب کتاب شروع ہویا, ہلے من ربو کا ما دینوں کا حساب. میں تھوڑی جان چھڑ دی تھی, بس آ سن لو حساب کتاب بولو شروع ہویا تے بندے نو قبر وچ نماز دا خیال آ رہا تے کیڑی نماز دا آ رہا ہے اونچی بولو. تے جنہیں ڈیگر پڑھی ہوئے گی انہوں ہی خیال آئے گا نا.
تے پتہ لگا سونے من ربو کا دا جواب اونوں ہی ربی اللہ ہونا ہے جن نے اللہ نال وفا کیتی ہوئے گی. ماں دینوں کا اب دینی الاسلام اونوں ہی وفا دین نال کرن والے نو جواب آنا جے. ربی اللہ اونوں ہی کہنا ہے جن نے اللہ نالا نو اپنا الہ صحیح طریقے اندر منیا ہوئے گا. اوے نبی جی محمد قبر اندر او کہے گا جن نے میرے نبی نال وفا کیتی ہوئے گی تے جن نے نمازاں پڑھیاں ہون گیاں او کوئی بندہ قبر وچ جناب حساب و کتاب وچ کامیاب ہوئے گا. آؤ کہ گل مکدی مکائیے. ایک روز مومنو تم مرنا ضرور ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے. ہن سویرے اٹھ کے فجر پڑھنی ہے. اینا کھپن دا علماء دا تے ساڈا فائدہ تے تاں ہی ہے جے آپاں فجر پڑھیے. چلو جتھے بھی کوئی مسیتاں نے جتھوں جتھوں آئے آپاں فجر جماعت نہ پڑھنی پکی گل کیوں جی ادھر میرا ویکھو کہو انشاءاللہ. ایک روز مومن جے تو جوان ہے تے میں تیری جوانی نو کی کرا. ایتھے نبی یوسف جوان دنیا چھڑ کے چلا گیا ہی. جے تو عزت والے تے میں تیری عزت نو کی کرا. ایتھے تے دو جہاناں دی سردار عزت پان والی ہستی دنیا تو چلی گئی ہے. او جے تو سونا تے میں تیرے سون نو کی کرا. ایتھے تے نبی یوسف خوبصورت دنیا چھڑ کے چلا گیا ہی. جے تو عزت والا پیسے والا میں تیرے پیسیاں نو کی کرا. او ایتھے تے نبی سلیمان دنیا تے حکمرانی کرن والا دنیا چھڑ کے چلا گیا ہی. اپنی آنکھاں تے مان کرن والے آ اپنے چہرے تے مان کرن والے آ. اوے میں تینوں پوچھنا چاہنا وا اوے کیا تیرا حسن نبی یوسف دے حسن دا مقابلہ تے نہیں کر سکدا سونیا؟ کیا تیریاں جوانیاں میرے پیغمبر دا مقابلہ تے نہیں کر سکدیاں؟ ایتھے کئیاں نوں کہو نماز پڑھ عام میرے علماء مسالا دیندے نے وی گل کردے نے. اگو کہندے نے مولانا نمازاں بڈھے بابے پڑھ لینیاں تسی مولوی تے حافظ کاری پڑھ لو. میرے تے جوائے کرم دے دن نے میں تے جناب جوان تے میں کیوں نمازاں پڑھا؟ مینوں اکھاں دسدیاں نے تے میں نمازاں پڑھا. میرے حالے کان سندے نے تے میں نمازاں پڑھا. میرا جناب پیر میرے چلدے نے تے میں کیوں نمازاں پڑھا. میرے پیر تے ہاتھ ہلدے نے تے میں کیوں نمازاں پڑھا. انہیں سمجھیا جدوں اکھاں بند ہو جان گیاں اودوں نماز پڑھنی چاہیے. جدو پیر ہاتھ چلن تو جناب ختم ہو جان کی حرکت اندر پھر نمازاں پڑھنیاں نے. نہ سونیا میرے پیغمبر نے فرمایا اللہ دے عرش دا سایہ اس جوان نو ملے گا جن نے جوانی اندر اللہ دی عبادت کیتی ہوئے گی. پھر جناب میں پوچھنا چاہنا آخر بڈھے بابے نمازی پاؤ جوانا تو تیرا پیغام سنیا تے میرا پیغام بھی سنے. تو کہ میں بڈھے بابے تے نمازی حافظ کاری نمازاں پڑھنے جڑے پکے نمازی نے وہ نمازاں پڑھن. میرا کی جناب کم میں نمازاں پڑھنا. وہ سونیا جے تیرے ذہن اندر خیال بڈھے ہوواں گے تے نمازی بنا گے. وہ میں پوچھنا چاہنا وا کیا تینوں پکا پتہ ہے میں بزرگی اندر جانا ہے کہ نہیں جانا؟ مینوں اللہ نے آخری عمر دینی ہے کہ نہیں دینی؟ کیا تینوں یقین ہے تیرے تے بڑھاپا آئے گا؟ اوے سونیا ایتھے تے بیاں تے تیاں سالاں دیاں جواناں نوں قبراں اندر پیندیاں ویکھدے جے. اوے پتہ نہیں تو مسجد دا دروازہ بعد اندر لنگے کہ تینوں قبر دا دروازہ پہلے ہی لنگنا پہ جائے. پتہ نہیں تو مسجد دیاں صفاں اندر آ کے بعد اندر کھڑا ہوویں کہ تینوں اگے رکھ کے پیچھے جنازے دیاں صفاں پہلا بنا دتیاں جان. می بے بندے دی زندگی وانگ ڈوراں پیچا موت دا لگیا تے ٹوٹ جانی روندیاں رہنا اے سجنا. متران نے پر شکل نماڑی لک جانی. لکھ پاویں اناج دے ٹیر ہون لکھ پاویں اناج دے ٹیر ہون پر چوگ حصے دی پنچیاں چگ جانی. تے جدو موت دی پہنی ہے شام ویرا آس واپس مڑن دی مک جانی. ان لوگوں میرے پیغمبر دا بھی پیغام
پیغام ہے تے رب دے قرآن دا بھی یہ پیغام ہے۔ میں خطبہ جمعہ لاہور پڑھانا، اوتھے ساڈے بزرگ نے، انہاں دا نام طارق کاکڑ صاحب، چند مہینے دی گل ہے، جو دوران جمعہ میں جمعہ پڑھا رہا تے سامنے بیٹھ کے جمعہ پہ پڑھ دے نے، اچانک اٹھ کے تے باہر چلے گئے۔ میں سوچیا پتہ نہیں کی مسئلہ بن گیا ہے۔ جدوں جناب جمعہ ختم کیتا، خطبہ جمعہ نماز جمعہ تو بعد پتہ لگا چوری طارق کاکڑ دا دوران جمعہ ہی اٹھے مسجد اندر بیٹھے ہیں جناب بے پرا سکا اللہ نو پیارا ہو گیا۔ جمعے دے دورانی جمعہ پڑھ دیاں جان نکل گئی ہے۔ سونیا مینوں تینوں یقین نہیں کہ میں اتھے تو تے میں اتھے جتیاں والی جگہ تے مینوں تینوں جانا نصیب ہونا کہ نہیں ہونا۔ سونیو ایک سانس دا نہیں پتا تے کیوں رب دے نال بے وفائیاں سی کرنے آ۔ جدوں مریے انج کر کے مریے کہ دنیا تو جائیے، اللہ فرمان یا ایتو ہم نفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اوے میرے بندے نمازاں پڑھ پڑھ کے مینوں راضی کرن والے آ، اج تیرے تے موت آئی ہے، اس حالت اندر میرے کول آ، او میرے بندیا تو میرے تے راضی ہو جا تے میں تیرے تے راضی ہو گیا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، والصلاۃ والسلام علی سید المرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اے اللہ جڑے بیمار نے صحت عطا فرما، بیماراں نوں صحت دائمہ نصیب فرما۔ اج دا پروگرام بنایا کاری شاہد صاحب اور انہاں دے احباب جتنے بھی نے، اللہ سب دیاں محنتاں قبول فرمائے۔ انہاں دے والد صاحب واسطے دعا فرماؤ، بیمار فوت ہو گئے نے، اللہ انہاں دی قبر نو جنت دے باغاں چ باغ بنائے۔ یا اللہ جنہاں دے والدین فوت ہو گئے، اللہ انہاں دیاں قبراں منور فرما۔ اللہ جنہیں حاضرین مجلس میرے علماء کرام اسٹیج تے تشریف فرمانے، انہاں سمیت میرے سمیت اور تواڈے سمیت، یا اللہ کوئی دکھی آیا اللہ دکھ دور فرما۔ یا اللہ ساڈے وچ کوئی بے کس آیا، بے کسیاں بے قراریاں دور فرما۔ اے اللہ دیر تک بیٹھ کے علماء دا واز سننا ساڈا اللہ قبول فرما۔ اے اللہ کرونا جیسی وباری نو ختم فرما۔ میرے مولا سانو ساریاں نو حج بیت اللہ اور عمرے نصیب فرما۔ یا اللہ سانو ساریاں نو اپنی زندگی دے کثرت نال جمرے نصیب فرما۔ جو میں فقیر بندے نے بیان کیتا اللہ قبول فرما۔ اے اللہ پہلے نمبر تے نماز دا ذکر کیتا ہے، اللہ نماز با جماعت پڑھن دی توفیق عطا فرما۔ دوسرے نمبر تے والدین دا ذکر کیتا ہے، اللہ والدین دے حقوق پورے کرن دی توفیق عطا فرما۔ تیسرے نمبر تے جہاد ہے، اللہ سانو جذبہ ایمانی مرن تک نصیب فرما۔ چاہے جنگ دا وقت آئے یا نہ آئے، اللہ سانو تیار 24 گھنٹے رہن دی توفیق عطا فرما۔ اے میرے مولا سانو سارے نماز دی حالت دے اندر جے دنیا تو اٹھا لیں تے اس تو قسمت ہے۔ یا اللہ سانو آخری نماز بھی جماعت نہ پڑھنی نصیب فرما۔ یا اللہ سانو سارے اپنی زندگی دی آخری نماز بھی جماعت نہ پڑھنی نصیب فرما۔ اے میرے مولا سانو سارے نبی پاک دے سونے ہتھاں وچ حوض کوثر دے جام نصیب فرما۔ اللہ سانو سارے جدوں آخری آئے سا اللہ پڑھا لا الہ الا اللہ، اللہ سانو کردیاں ویلے کلمہ نصیب فرمانا۔ اے اللہ جنہاں دے والدین زندہ نے زندگیاں چ برکت فرما، فوت شدگان دے درجے بلند فرما۔ اے میرے مولا سانو سارے اس مجلس نو ختم کرن تو پہلا ہی سانو اٹھن تو پہلا ہی معاف فرما۔ یا اللہ دلوں نو صاف فرما، گناہاں نو معاف فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون، والسلام علی المرسلین، والحمد للہ رب العالمین۔